بڑا خوبصورت اک آرٹیکل وی لکھیا ہے تے دسیا ہے کہ ارشد ندیم نے کس طرح پاکستان دا پرچم بلند کیتا ہے، کیہڑیاں مشکلات دا اوہناں نے سامنا کیتا ہے۔ تے تسی ویکھدے ہو کہ جدوں سانوں یاد ہوئے گا کہ ورلڈ ایتھلیٹکس وچ اوہناں دی کارکردگی اچھی نہیں سیگی، نیرج چوپڑا توں وی اسی تھلے آئے تے فیر تنقید شروع ہو گئی کہ جی ارشد دی فٹنس صحیح نہیں سی، اوہناں نوں کھیڈنا نہیں چاہیدا سیگا۔ تے ساڈی قوم کنفیوز کیوں ہو جاندی ہے؟ جدوں اچھا پرفارم کردے نیں، تعریف کردے نیں، جدوں ہار جاندے نیں، فیر اسی جیہڑا ہے اوہدے خلاف ہو جاندے نیں۔ ہاں جی، بالکل۔ اگر اسی دیکھیا جے، ساڈے ملک دے وچ ٹیلنٹ بہت زیادہ ہے اور خوش قسمتی دے نال ساڈے کول 65% جیہڑے ساڈے نوجوان، جیہڑی آبادی ہے، 65% نوجواناں تے مشتمل ہیگی ہے۔ اور اگر ایہناں نوں نکھاریا جائے، ایہناں تے محنت کیتی جائے تے تمام ارشد ندیم بنن دی صلاحیت رکھدے نیں۔ اور ارشد ندیم جیہڑا ہے نا، اوہ مستری دا بیٹا ہے، اٹھ بھین بھائی نیں اور ایہنے جیہڑی بھرپور طریقے نال محنت کیتی اور جدوں محنت کردا سی تے لوک ایہدے تے ہسدے سی، لیکن ایہہ مسلسل محنت کردا رہیا۔ ایہدے سب توں وڈی جیہڑی گل ہے، ایہدے جیہڑے والد صاحب نیں، اوہ غریب ہون دے باوجود اوہناں نے بھرپور طریقے نال سپورٹ کیتا۔ اور جدوں بندے دی نیت ٹھیک ہووے تے فیر جیہڑا ہے نا رستے ملدے ہی جاندے نیں۔ فیر ایہناں نوں جیہڑے کوچ، انٹرنیشنل جیہڑے کوچ نیں، سلمان بٹ مل گئے نیں، اوہناں نے ایہناں دی صلاحیتاں نوں نکھاریا۔ فیر ایہناں نوں سب توں پہلے جیہڑے آئے سی، پنجاب یوتھ فیسٹیول ہوئے سی، حکومت پنجاب نے کروائے سی مقابلے۔ ایہدے وچ اک ٹیلنٹ سٹار دے طور تے جیہڑے ہیگے نیں نا ابھر کے سامنے آئے سی، اور جدوں ایہناں دے ٹیلنٹ حکومت پنجاب نے دیکھیا، اوہدے بعد باقاعدہ سرپرستی وی کیتی۔ سلمان بٹ جیہڑے ہیگے نیں، ایہناں نے بھرپور، اوہناں نے وی ایہناں دا ساتھ دتا اور ایہناں نوں دسیا کہ نیزہ جیہڑا ہیگا نا، جیولن تھرو سٹی دی کیویں ہیگی ہے۔ اور تہانوں پتہ ہیگا ہے کہ ارشد ندیم فیر جدوں اپنا پیرس اولمپکس دے وچ 2024 دے وچ گئے نیں، ایہناں نے نہ صرف پاکستان نوں اوتھے کنڈ نہیں لگن دتی، پاکستان دا نام روشن کیتا۔ 40 سال دے بعد پاکستان نے پہلی دفعہ گولڈ میڈل اولمپکس دے وچ جتیا سی، اور نہ صرف پاکستان نے 40 سال بعد جتیا سی، بلکہ 118 سال دی جیہڑی تاریخ رقم وی کیتی ہیگی سی۔ 118 سال پہلے 92.79 میٹر تے جیہڑی ہیگی نا دوری تے کوئی بندہ وی جیہڑا ہے نا تھرو نہیں سی سٹ سکیا۔ اور ایہہ جدوں واپس آئے سی، میں ایئرپورٹ، علامہ اقبال ایئرپورٹ تے موجود ہیگا سی، اس وقت جیہڑا اک تاریخی استقبال ہویا سی اور واقعی جیہڑا زندہ دلانِ لاہور نے اس وقت ثابت کیتا سی کہ اوہ واقعی زندہ دل نیں اور اپنے ہیروز نوں عزت کرنا، اوہناں دا استقبال کرنا جاندے ہیگے نیں۔ اوہ تاریخی استقبال ہیگا سی۔ 10 وجے توں لا کے تے رات اوہناں دے گھر پہنچن تک جیہڑا ہے نا پورے ہر طرف پروٹوکول ہیگا سی اور ایہناں نوں سرکاری پروٹوکول دے وچ جدوں لاہور ایئرپورٹ توں میاں چنوں لے کے جایا گیا، اوہ ساری دی ساری اسی کوریج کیتی سی۔ میں جیہڑا لمحہ بہ لمحہ اس وقت ایکسپریس نیوز نال وابستہ ہو کے اک اک چیز دسی سی اور کی کی ہویا سی۔ میاں چنوں دے وچ وی بہت زیادہ بھرپور طریقے نال استقبال ہویا سی اور اوہدے بعد جیہڑا ہے نا انعامات دی بارش وی ہوئی سی۔ ایہدا ایہہ مطلب ہے کہ جیہڑے انعامات دی بارش ہوئی سی اصغر صاحب، ایہناں نوں واقعی لبھدے وی ہے نیں کہ صرف ایہہ گلاں ہوندیاں؟ جی؟ ایہہ جیہڑے ایہناں نوں انعامات لبھدے ہے نیں، ایہہ واقعی لبھدے نیں یا صرف گلاں ہی ہوندیاں کہ سرکاری سطح تے جیہڑا اعلان ہو جاندا ہے تے لبھدا کجھ نہیں کھلاڑیاں نوں؟ نہیں، نہیں، مفاز صاحب، ایہدے وچ جیہڑا اعلان سرکاری سطح تے ہوندا ہے، اوہ باقاعدہ ملدا وی ہیگا ہے۔ تہانوں اچھی طرح یاد ہوئے گا، ساڈے جیہڑے چیف آف آرمی سٹاف، اوہناں نے وی ارشد ندیم نوں بلایا سی اور جیہڑا ہیگا نا بھرپور طریقے نال ایہناں دی انعامات دے ذریعے حوصلہ افزائی کیتی سی۔ ایوانِ وزیر اعظم دے وچ وی بلایا گیا سی۔ ہور وی جیہڑے ہیگے نیں نا، جیہڑے انعامات جیہڑے دتے سی اور باقاعدہ جیہڑے ہیگے نیں نا انعامات ایہناں نوں ملے گئے سی۔ ارشد ندیم دی جیہڑی میں سمجھنا اوہ کامیابی جدوں اس ہوئی سی، اس توں پہلے جیہڑے اس ملک دے، جے میں پہلے وی جس طرح دسیا، 65% جیہڑی آبادی ہے اوہ نوجواناں تے مشتمل ہیگی ہے۔ ایہناں چ بڑا ٹیلنٹ ہیگا۔ ارشد ندیم دی ایہہ کامیابی نے دسیا ہیگا سی کہ تسی وی اگر محنت کرو گے تاں وڈی توں وڈی جیہڑی کامیابی ہے تسی حاصل کر سکدے ہیگے جے۔ بالکل۔ اور جس طرح تسی پہلے تھوڑا جیہا ذکر کیتا سی کہ اپنا تھوڑا جیہا اپنا بالکل، ورلڈ ایتھلیٹکس چ بری پرفارمنس سی اوہناں دی۔ ورلڈ چیمپئن شپ ہوئی سی، ایہدے وچ پرفارمنس نہیں دے سکے۔ دیکھو جی، جیہڑا بندہ محنت کردا ہے، اوہ جیہڑا فٹنس مسائل، جیہڑا کھلاڑی ہوندا، اوہدے فٹنس مسائل نال نال چلدے رہندے نیں۔ اس وقت مکمل طور تے اوہ فٹ نہیں سی ہیگے، لیکن اوہدے باوجود وی اوہناں نے پاکستان دی نیک نامی واسطے اوتھے جا کے پرفارم کیتا، لیکن چونکہ انجری دے مسئلہ مسائل ہیگا سی، لیکن اوتھوں چونکہ اوہ اپنا فائنل راؤنڈ توں باہر ہو گئے سی، لیکن ایس ارشد ندیم نے اس وقت وی ہمت نہیں سی ہاری، دوبارہ کم بیک کیتا اور ایہناں دی جیہڑی کم بیک کرن دے وچ جس طریقے نال سلمان بٹ the بہت زیادہ رول ہے، ایہناں دے نال جیہڑے ہیگے نیں نا پاکستان اولمپک ایسوسی ایشن میڈیکل کمیشن دے جیہڑے سیکرٹری نیں ڈاکٹر اسد عباس، اوہناں دا وی بہت زیادہ ہتھ اے۔ اور وقتاً فوقتاً اوہ چونکہ میو ہسپتال، اوتھے وی جیہڑے ہیگے نیں نا، اکثر آندے رہندے نیں، ایہناں دا ری ہیب اوہناں دا ہوندا رہندا اے، اوہناں دے فٹنس ٹرائل اور سارا۔ سلیمی صاحب، جے گل کیتی جائے سلمان بٹ تے اوہناں دے کوچ دی، ایہہ اختلافات شروع ہوئے سن کہ جیہڑی ایتھلیٹکس دی جیہڑی ساڈی فیڈریشن اے، اوہناں نے تاحیات پابندی عائد کیتی۔ اوس توں بعد پاکستان سپورٹس بورڈ نے کل ایہہ پابندی ختم کرتی۔ تے ایہہ جیہڑے اختلافات چلدے پئے نیں، تہانوں نئیں لگدا کہ ایہہ جیہڑی ساڈے ایتھلیٹس نیں، اوہناں the performance تے وی اثر کر سکدے نیں؟ ایہہ جی بالکل، سب توں وڈا مسئلہ وی ایہو ای ہیگا اے کہ جدوں کوئی جتن لگدا اے، سارے اوہدے وارث بن جاندے ہیگے نیں۔ اور چونکہ سلمان بٹ the بڑی ایہدے وچ ایفرٹ ہیگے سی، ارشد ندیم وی خود وی اوہناں نوں اپنا استاد سمجھدے نیں، کوچ سمجھدے نیں، اوہناں نوں ہر وقت اوہناں کول رہنمائی لیندے رہندے نیں۔ لیکن چونکہ پاکستان جیہڑی ایتھلیٹک جیہڑی فیڈریشن ہیگی سی، اوہناں نوں اوہ تھوڑے جیہے مسئلے مسائل ہیگے سی کہ ساڈے جیہڑے ہیگے نیں، ساڈی واہ واہ بلے بلے تے ساڈی ہونی چاہیدی اے، تے سلمان بٹ the کیوں ہو رہی اے؟ آرمی دی طرفوں بلایا جا رہیا یا ایوان وزیر اعظم دے وچ بلایا جا رہیا یا وڈی وڈی جیہڑیاں دعوتاں ہو رہیاں نیں، انویٹیشن آ رہے نیں اور تقریبات ہو رہیاں نیں، اوتھے وچ سانوں کیوں نئیں جیہڑا ہیگا نا، اوتھے سلمان بٹ کیوں پیش ہو رہے نیں اور ایہدے بعد جیہڑا ہیگا اے اوہناں نوں انعامات کیوں مل رہے ہیگے نیں؟ تھوڑی جیہی اک جیلسی ہوندی اے۔ لیکن اوہ چونکہ حق تے ہی، سچ تے سی، اور جیہڑا پاکستان سپورٹس بورڈ دے وی جیہڑی ہیگی نا کمیٹی بنائی سی اور اوہنے وی باقاعدہ طور تے جیہڑا ہیگا نا ایہدا جیہڑی سربراہی ہیگی سی اوہ سینیٹر پرویز رشید نے کیتی سی۔ اوہ چونکہ بڑے سمجھدار آدمی نیں اور تمام معاملات نوں اوہ سمجھدے ہیگے نیں۔ اور اوہناں نے جدوں دوناں پارٹیاں دا موقف سنیا اور اوہناں نے کہیا کہ نئیں، سلمان بٹ بالکل سچا اے، ایہہ بالکل کھرا آدمی ہیگا اے، تے اس لئی ایہناں دے حق دے وچ فیصلہ دے دتا۔ اور جیہڑی پابندی لگی ہیگی سی، اوہنوں اپنا لفٹ کرن دا، یعنی کہ اوہنوں ہٹان دا جیہڑا ہیگا نا، اوہناں نے باقاعدہ طور تے نوٹیفکیشن وی کیتا اور اوہناں نے کہیا جیہڑی سلمان بٹ the جیہڑی پابندی لگی اے، بالکل، بالکل، بالکل غلط ہیگی۔ اچھا، تے ارشد ندیم دی 92 کراس کر جاندی سی، سانوں یاد اے جیہڑی کراس اے۔ ہن جیہڑا کیوں اوہناں نوں مشکلات دا سامنا اے؟ ہن 80 وی جیہڑا کراس نئیں کردا اوہناں دا نیزہ۔ ہاں جی بالکل، چونکہ بہت وڈی جیہڑی ہیگی نا انجری توں نکل کے آئے نیں۔ اوہناں دی تہانوں پتہ ہوئے گا کہ اوہناں دی سرجری وی ہوئی اے اور اسلامی سولیڈیرٹی گیمز دے وچ کیونکہ اوہناں نے فیر دوسری دفعہ جیہڑا ہیگا نا اپنا گولڈ میڈل وی لیا ہیگا، پاکستان دا پوری اسلامی دنیا دے وچ جیہڑا ہیگا نا اک دفعہ فیر نام روشن کر دتا ہیگا۔ میری اس حوالے نال ارشد ندیم نال وی گل بات ہوئی اے۔ اوہناں دا وی ایہہ کہنا ہیگا سی کہ مینوں وی بخوبی اندازہ ہیگا کہ 10 میٹر دا فرق پے رہیا ہیگا، لیکن میں جس مسئلے مسائل توں، جن مراحل توں گزریا ہیگا واں، اوہدے بعد جیہڑا ہیگا نا میں آہستہ، چونکہ اسلامک سولیڈیرٹی جیہڑی گیم ریاض دے وچ ہوئیاں سی، اوہدے وچ فوری طور تے ایہناں نوں ایتھے جانا پیا۔ اوہ کہندے نیں کہ میں انشاءاللہ دوبارہ ردھم دے وچ آواں گا۔ میرا ٹارگٹ جیہڑا ہیگا اے، ایہہ 92.79 میٹر توں وی زیادہ کرن دا ہیگا اے۔ اور اس حوالے نال جدوں میری ایہناں دے جیہڑے خصوصی معالج ہیگے نیں ڈاکٹر اسد عباس، اوہناں نال وی گل ہوئی، اوہناں دا وی کہنا اے کہ ارشد ندیم جیہڑا ہیگا نا ہمت ہارن والا ایہہ بندہ نئیں ہیگا۔ ہمیشہ ایہہ جیہڑا ہیگا نا کرائسس دے وچ وی، جنا ایہدے تے کرائسس آندا اے، برا وقت آندا اے، ایہہ جیہڑا ابھر کے فیر اتے آندا ہیگا۔ بالکل سلیمی صاحب، ساڈی وی ایہی دعا اے تے ودھ ودھ تہانوں شکریہ، تسیں